وقوف بندہ ٹکریا جنے دھنو بھائی۔ اوہنے بے وقوف بندہ ٹکریا، مذاق سمجھ، اوہنے مذاق کر لیا، پر میرے والا کم ہو گیا 10 کلومیٹر۔ اوئے میں، بابا جی پولیوشن پھیلا رہے ہو۔ باقی لوڈ کر لیندے نیں گے۔ اور بہت بہت شکریہ اتنا تعاون کرن لئی، مناسب ریٹ لاون لئی۔ فرسٹ ٹائم آیا ہاں کہ میں کہنا۔ السلام علیکم جی، کی حال چال ہے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ ہاں جی، اور ایتھے ہاسپٹل چ آئے سی دادا جان کول۔ ماشاءاللہ پہلے نال دادا جان دی اج طبیعت کافی بہتر ہیگی، اور کل آپریشن ہونا سی، دراصل تہاڈے نال شیئر نہیں کر پایا سی، کل آپریشن نہیں ہویا سیگا، اور کل the time انہاں دتا ہویا، کل کرن گے انشاءاللہ۔ اور باقی اپنا موٹر سائیکل ایتھے پارکنگ وچ کھڑا ہیگا۔ چکیے، امی جان ادھر پیدل چل کے آ رہیاں نیں گیاں، انہاں نال ملا کے فیر جانا نکلنے آں گے۔ اج جانا ہے جی، جیہڑے اوہ ماں جی ہوراں دا کمرہ بن رہیا، جمعۃ المبارک دے دن مستری نے کیتی چھٹی۔ ویسے تاں اوہنے کل کہیا سی میں آواں گا، لیکن نہیں آیا ہیگا۔ تے اوہ چھٹی کیتی ہیگی، اوہدے مستری تے نہیں لگے ہوئے، لیکن ایتھوں ہن ٹیئر گاڈر وغیرہ لے جانے، چھت دا سامان لے جانا ہیگا۔ ہن ایتھوں جاندے ہوئے نا تے ساہیوالوں سامان لے کے چلنے آں گے، انہاں گھر ادھر پہنچائیے۔ اور ماں جی ہوراں نوں ماشاءاللہ نلکا وی لگوا دینا ہیگا، نلکے دا وی اج نا کہہ کے جاواں گے، صبح انشاءاللہ تعالیٰ نلکا جیہڑا نا اوہ لگ جاوے گا۔ ہاں جی، اور نکلنے آں جی ایتھوں ہاسپٹل وچوں اور چلنے آں جی اگے، فیر اپنا کم جیہڑا نا اوہ وی نبیڑیے ہن فیر چل کے۔ اور اج اک ہور چیز دی مینوں بہت زیادہ خوشی، کیونکہ ماشاءاللہ اج دادا جان میرے نال کافی گلاں باتاں کردے رہے۔ پہلے دی نسبت اج ماشاءاللہ بہت زیادہ خوش سیگے اوہ وی، اور کہہ رہے سی میری طبیعت پہلے نالوں کافی بہتر، مطلب کہ لت انہاں نوں مسئلہ سی نا، ماشاءاللہ اوہ کافی حد تک جو ہے نا ٹھیک ہو گیا ہویا ہیگا۔ اور چلنے ہن فیر اج خوشی خوشی نال کم کرنے آں۔ باقی وی انشاءاللہ تعالیٰ امید ہیگی کہ ہن نا آپریشن ہووے گا نا تے دادا جان ماشاءاللہ صحت تندرستی چ نیں گے، بالکل ٹھیک ٹھاک ہو جان گے انشاءاللہ، انشاءاللہ۔ بس ساڈے سارے بھین بھائی دعاواں چاہیدیاں۔ ہاں جی، اور ہن فیر چلنے آں جی ادھر اوہ پاک پتن پل والی سائیڈ تے نا، ادھروں ہی اسی ٹیئر گاڈر خریدنے نیں۔ اور ماشاءاللہ ترقیاتی کم ہو رہے نیں گے، ترقی ہو رہی بھائی دن بہ دن ماشاءاللہ۔ پہلے روڈ بالکل ٹھیک سیگا، اوہدے اتے اور روڈ وچھایا جا رہیا، مطلب کہ لائف جیہڑی روڈ دی ودھ جاوے اس وجہ توں۔ ایندے نال نا ہن پہلے والا جیہڑا روڈ ہے بڑا سٹرانگ ہو جانا، تھلے والا ہی ٹھیک سی، اتے ڈبل روڈ وچھ گیا ہیگا۔ بابا جی پولیوشن پھیلا رہے ہو، اتنا زیادہ دھواں یار۔ چلو جی، ایتھوں کڈھیے۔ یقین کر جو بڑی گندی سمیل آندی آ، پولیوشن جیہڑا دھواں ہوندا نا، بہت گندا ہوندا ہیگا اور صحت واسطے ٹھیک نہیں ہوندا۔ ایندے پچھوں کڈھیے آپاں ایتھوں۔ او بھلا بابا۔ اور ماشاءاللہ اج اپنا موٹر سائیکل ہی بڑا ٹھیک طریقے نال چل رہیا، کیونکہ ایندے جے کوئی تھوڑے بہتے کم ہون والے سی نا، اج صبح صبح میں کروا کے دادا جان لے آیا، گراری سیٹ وغیرہ چینج ہون والا سی، کروا کے آیا ماشاءاللہ۔ ماشاءاللہ جشن آزادی دیاں تیاریاں وی فل ہو گئیاں نیں گیاں جی، توڑ تک ماشاءاللہ پاکستانی فلیگ لگے ہوئے نیں روڈ دے نال نال ہی۔ چیک کرو ماشاءاللہ۔ ہاں جی، اور ایتھے جی آ گیا پاک پتن پل۔ پھاٹک کراس کر کے نا اگے جانا ہیگا، ادھر جیہڑا نا ٹیئر گاڈر اتھوں کافی مناسب ریٹ تے مل جاون گے ماشاءاللہ۔ نہر چ پانی اچھا خاصا آیا ہویا ہیگا۔ اور چلنے نا اگے، پھاٹک وی نہیں بند، شکر کھلیا ہی ہیگا۔ اک تاں بڑا خطرہ رہندا جدوں ٹرین آون the time ہوندا نا، تقریباً میں کہنا ہیگا کوئی ادھا ادھا گھنٹہ رکنا پیندا ہیگا۔ اور جلدی جلدی گزر جائیے، اوہ نہ ہووے اپنے جاون نوں پہلے ہی بند کر دیون۔ کوئی پتہ نہیں ہوندا، کیونکہ ایتھوں کافی ٹریناں جیہڑیاں گزردیاں نیں گیاں، ساری ٹرانسپورٹ جیہڑی نا ٹرین دی ایتھوں ہی جاندی ہیگی، پٹڑیاں کافی ہیگیاں ماشاءاللہ۔ دیکھو نا، چلو۔ ویسے تاں جمعۃ المبارک دا دن ہیگا، تاں نا ساری مارکیٹ ہی بند پئی ہے۔ مینوں لگدا امی جان دکان اوہ وی بند ہیگی۔ ہاں، بند ہیگی۔ ایتھوں اسی پہلے پتہ کر کے گئے سیگے اور ریٹ we نا کافی مناسب سی، اور وی دکاناں کوئی نہیں کھلیاں نیں ایتھے ٹیئر گاڈراں دیاں۔ اگے تک کر لینے، کی پتہ کوئی کھلی وی ہووے، ریٹ اگر اوہی دیندے نیں گے سیم ہی تے فیر آپاں اوتھوں پتہ کر لینے۔ ہاں جی، ایتھے ٹیئر گاڈراں دکاناں نیں، پرانے وی نیں گے تے نویں وی نیں گے، پتہ کر لینے۔ اوہ وی دکان ہے، ایدھر وی ہے۔ کدھر؟ ہاں جی، اور اسی تاں اوہدے پچھے گل بات کر گئے سیگے اور سانوں آئیڈیا ہی نہیں سیگا کہ ایتھے ساڈے ویوراں دی وی دکان ہیگی۔ بھائی ہوری ساڈے ویور نکلے نیں گے جی، اور ایہناں کول پرانے یا ٹیئر گاڈر وغیرہ مل جاندے نیں گے اور نیو جیہڑے نا آپاں تے لے جاندے نیں گے، کڈھ دیندے نیں گے نویں ٹیئر وغیرہ۔ 11، 11 فٹ the tier لے لینے، کیونکہ 10 فٹ اندر ہونا ہیگا۔ اور باقی کافی ویور کہہ رہے سیگے کہ آپاں نا کمرہ چھوٹا بنوا رہے آں، 10 بائی 10 دا۔ 10 بائی 10 دا نہیں ہے، کمرے دی پیمائش ودھائی سیگی، تہانوں دسیا سیگا کہ نہیں۔ تہانوں تے پیمائش کر کے دکھاواں۔ تقریباً 13 فٹ the girder اوہدے تے پینا ہیگا۔ 13 فٹ the girder ہووے گا، 10 فٹ چوڑا، 11 فٹ چوڑا، سوری، ٹیئر ہونا ہیگا۔ 10 فٹ اندر ہووے گا اوہدا۔ تے گاڈر ایدھر پئے نیں۔ اوئے ہوئے، تیرا بھلا ہو گیا۔ اور ٹھیک ہے جی، ٹیئر کٹر جیہڑا نا بھائی ہوری کٹ دیندے نیں کہ کٹوا کے فیر جے لوڈ کروانا تے اسی نکلنے آں جی۔ کڈھو یار، بڑی آواز کردے پئے، قسم نال سرے وج رہی ہے۔ ہاں جی، اور ہن فیر نا کڑیاں جیہڑیاں وی کٹ دیندے نیں گے۔ پہلے کڑیاں کٹیون گے، گاڈر جیہڑا اوہ کڈھ کے فیر دے دیندے نیں۔ ہاں جی، اور گاڈر وی آ گیا، ٹیئر جیہڑے نیں سارے لوڈ ہو گئے ہوئے نیں تے تھوڑے رہ گئے نیں۔ بھائی جیہڑے نال آ رہے نیں، باقی لوڈ کر لیندے نیں گے۔ اور بہت بہت شکریہ اتنا تعاون کرن لئی، مناسب ریٹ لاون لئی۔ فرسٹ ٹائم آیا ہاں گا، میں کہنا بھائی ہوراں نے بہت مناسب ریٹ لایا ہیگا اور دل وی خوش ہویا ہیگا۔ انشاءاللہ نیکسٹ آپاں جو وی گھر توں سامان لے جانا، ایہناں بھائی ہوراں کول لے جانا انشاءاللہ۔ ایہہ انکل لوڈ کر کے سامان آ جاندے نیں گے، فیر آپاں چلیے ہن فیر۔ ہاں جی، ٹیئر گاڈر تاں لے لئے نیں گے، لیکن ایہہ بہت برا ہویا قسم نال۔ میں ایسے چیز توں ڈر رہیا سیگا، ایسے چیز توں ڈر رہیا سی، اوہی ہویا۔ ہن امی جان کوئی نہیں کدھروں رستہ، ایتھے ہی رکنا پینا۔ ہاں جی، پھاٹک دا شارٹ کٹ رستہ ویسے تاں بے وقوفی ہیگی، لیکن آپاں نوں جلدی ہیگی، دراصل اس وجہ توں نکلنا پوے گا۔ ٹرین وی دور دور تک ہالی تک کوئی نہیں، پہلے ہی پھاٹک بند کرتا ایہناں نے، ہن کیویں نکلیے؟ کوئی نہیں آ رہی کدھروں وی، ایویں بند کیتا ہویا۔ جی، گرینڈ آپریشن۔ پوڈری جا رہیا سی، ڈر گیا فوراً ہی۔ یار، گرینڈ آپریشن والیاں نے بڑی دھوم مچائی ہوئی ہیگی اور بڑیاں مزے مزے دی ویڈیو آندیاں نیں۔ اک اچھا کردے نیں گے کہ جیہڑے کوئی منشیات دے عادی نیں نا، اوہناں نوں مطلب کہ ایہہ سدھاردے نیں۔ اوتھے جا رہیا سی اک پوڈری تے، اوہ فوراً ہی جدوں میں کہیا نا گرینڈ آپریشن، اوہ ڈر گیا ہیگا۔ اور بھئی ڈر ہیگا بندیاں دے وچ۔ اپنے کول ایتھے ٹیم آندی تاں نہیں ہیگی، لیکن ایتھے ہور کافی فورساں نیں گیاں جیہڑیاں ایہناں نوں سدھارن دی کوشش کردیاں نیں گیاں۔ اور اج حسن وی ایہو جیہے ایریے چ آیا پھردا، لگدا کوئی گرینڈ آپریشن کرن آیا۔ اگے نوں نکلیے ایتھوں۔ فرسٹ ٹائم اسی ریلوے سٹیشن دی پٹڑی دے نال اس طرح جا رہے ہاں، جیویں اج سفر کر رہے ہاں، بہت قریبوں نال نال بالکل سفر کیتا جا رہیا جی۔ اور ایہہ خطرناک وی ثابت ہو سکدے نیں اپنے موٹر سائیکل دے ٹائراں لئی، کیونکہ سائیڈاں تے کل وغیرہ لگے ہوئے نیں۔ آہ دیکھو جی، ایہہ پاکستانی عوام نے نا کوئی نہ کوئی شارٹ کٹ کڈھیا ہی ہوندا۔ چیک کرو، پھاٹک کراس کر کے ایدھروں انج آیا تے آ گیا۔ ویسے ایہہ بڑا رسکی سیگا اوتھوں گزرنا، نہیں انج کرنا چاہیدا۔ آپاں انج باہروں باہر ہی نکل۔ اچھا اچھا، ایدھر نوں جانا۔ اوکے اوکے اوکے، چلو جی۔ ہن جی ایتھوں سدھا جانا ہے اگے نیا قریبی اوتھے شہر ہے نور شاہ، اوتھے جا کے بھائی صاحب جی اوتھے کوئی جیہڑی پیمنٹ کرنی ہیگی نلکے دی، کیونکہ نلکا وی صبح انشاءاللہ تعالیٰ ماں جی ہوراں نے لگوا کے دینا۔ اور ہن پیمنٹ کیتی، صبح فیر مستری آ جاوے گا، ٹائمو ٹائم لا کے دے گا نلکا۔ اوہ وی چلنے آں، چل کے پیمنٹ کرنے، کیونکہ پہلے اک واری نلکا لگوایا سی، اودوں the rate وغیرہ سارا کجھ فائنل ہویا ہے۔ لیکن جیہڑا اوہ نلکا اسی لگوایا سی، اوہدا ولاگ وغیرہ نہیں بنایا سی۔ ویسے مطلب کہ اوہ خالہ جان ہوراں نے لگوایا سی، ماشاءاللہ، اوہناں نال جیہڑا ویڈیو بھیجتی سیگی اس نلکے دی۔ اور چلو جی، چل کے آپاں انشاءاللہ تعالیٰ ہن نلکے the payment کریے تے آپاں یہاں باقی اپنا انشاءاللہ تعالیٰ کم کنٹینیو کریے۔ ہاں جی، اور ساہیوالوں اسی نکل پئے سی اور فی الحال اس ٹائم جی اسی ایتھے پہنچ گئے آں کہ نور شاہ شہر ہیگا، ایتھے قریب ہی سیگا جتھے آپاں کم کرا رہے، جتھے اپنا ورک چل رہیا ہے۔ ایتھے اک دکان ہے، اک کی ایتھے کافی دکاناں، لیکن آپاں جیہڑی دکان توں پہلے نلکا خریدیا سی نا، اسے دکان تے چلنے آں۔ ویسے تے ایہہ وی دکان، ایتھوں پتہ کیتا سی، اوتھوں پتہ کیتا سی، اوہناں دے نلکے وی اچھے سیگے اور اوہ کافی مناسب مطلب کہ لا دیندے نیں۔ اوہناں کول چلنے آں جی، چل کے اوہناں کول نلکے دا جیہڑا نا آرڈر وغیرہ اوہناں نوں دئیے، صبح انشاءاللہ تعالیٰ فیر لا دیون۔ ایتھے سیگی دکان۔ ہاں جی، اور بھائی ہوراں نے آ کے نا پیمنٹ وغیرہ نلکے دی کرتی، صبح انشاءاللہ تعالیٰ آ جاون گے اور ایہناں مستری جیہڑے اوتھے نلکا لا دین، سامان وغیرہ اپنا ہی لے کے آون گے، اگے کدھرے لا کے آئے نیں۔ ایسے تے ہی آ جان۔ چلو چلیے ہن فیر۔ ہاں جی، اور ایتھے جی اسی پہنچ آئے آں کہ جیہڑی لوکیشن تے نلکا لگوانا ہے، نلکے دے پیسے وغیرہ دے آئے آں کہ اج مستری کوئی نہیں لگیا سی۔ ماشاءاللہ کمرہ ہالے تک سٹرکچر تھلے تیار ہو گیا، انشاءاللہ تعالیٰ بہت جلد کمپلیٹ وی ہو جاوے گا۔ تہاڈی دعاواں چاہیدیاں نیں۔ اور چلیے ماں جی ہوراں جیہڑا نا اوتھے بیٹھنے آں، بلکہ اوہناں کولوں اک واری جدوں کڑیاں تے گاڈر وغیرہ آ جاندے نیں نا، ایتھے لوا کے سیف جگہ تے رکھوا کے اس توں بعد فیر اسی جاواں گے گھر۔ اک واری چلیے، چل کے بیٹھیے اوہدے ماں جی ہوراں کول۔ اور اسی تاں انتظار کر رہے سی کہ رکشہ والا ہالے تک کیوں نہیں آیا، کیونکہ تقریباً 3 گھنٹے ہون والے نیں رکشہ والے نوں اوتھوں نکلے نوں۔ اور اوہ وچارے نوں نا کسے نے غلط رستہ دستا۔ مزدور بندہ اے وچارا، مطلب کہ مزدور بندے نوں اتنا نقصان اچھی بات نہیں ہوندی۔ اور جیہڑے جاہل لوک ایہو جیہے ہوندے نا، مذاق مذاق غلط رستے دس دیندے نیں، ایہو جیہا کرنا نہیں چاہیدا ہیگا۔ ویسے وچارا ہن ایدھروں آ رہیا ہیگا، ایس سائیڈ تے ساہیوال ہیگا، اودھروں ساہیوالوں آیا ہیگا، تقریباً ایس پوائنٹ تے آیا، ایتھے اگے روڈ ہیگا، اس جگہ تے اوتھوں کسے نے اگے بھیجتا، فیر ایدھروں سفر کر کے اوہ ایدھر گیا ہیگا، اوتھوں ہوراں نوں آ رہیا، تقریباً 10-12 کلومیٹر اوہنوں ایویں پیا ہیگا۔ لیکن آپاں اوہدا نقصان پورا تاں کر دیواں گے۔ ہر کوئی ساڈے ورگا وی نہیں ہوندا ہیگا کہ مطلب کسے دا کوئی نقصان ہووے، اوہنوں دے دیوے۔ جے ہور کوئی ہوندا تاں اوہنے کہنا سی، بھیا اللہ تے جیہڑا تیرے نے کرایہ مکایا ہیگا، اوہی اسی دینا۔ لیکن وچارے دے اتنا ایدھر جیہڑا پٹرول وادھو سڑ گیا ہیگا۔ چلو کوئی نہ، ہن اوہ آ جاندا ہیگا، آپاں لے چلنے، اوتھے لوا لینے آں گے۔ اوہنے مینوں کہیا، مینوں اگے کدھرے تے سیدنی شاہ بھیجتا ہیگا۔ ایہہ دادن پنڈ ہیگا۔ ایدھر ہن اک ہور، ایہہ دادن پنڈ ہیگا، اک ایہہ ہیگا، ایہہ اولڈ دادن ہیگا، اوہ نیو دادن ہیگا، مطلب کہ ڈفرنٹ نیم نیں نا۔ لیکن اوہناں نے ہور کدھرے بھیجتا، سیدنی شاہ کوئی ہیگا ایدھر، مطلب کہ لوکیشن ہیگی، اوتھے اوہناں نے بھیجتا۔ چلو آ جاندے نیں ایہہ فیر۔ میرے کول پہلے نا نمبر ہی کوئی نہیں، اگر نمبر ہوندا نا تاں میں ایہناں نوں گائیڈ کردے رہنا سی بھئی ایدھر ایدھر نوں تسی آنا ہیگا۔ تاں نمبر ہی میں اودھروں دکاندار کول لیا، جیہدے کول سامان لے آیا۔ ہاں جی، ایہہ کوئی تہانوں بے وقوف بندہ ٹکریا جیہنے تہانوں کوئی اوہنے بے وقوف بندہ ٹکریا، مذاق سمجھ، اوہنے مذاق کر لیا، پر میرے والا کم ہو گیا 10 کلومیٹر۔ اوہی میں ایہی کہہ رہیا کہ 10 کلومیٹر اگے بن جاندا ہیگا۔ چلو آ جاؤ، کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ ہاں جی، اور سامان وی آ گیا ہیگا۔ ایتھے آپاں لاہ کے نا ایتھے رکھ لواں گے اس برانڈے دے اندر، جدھر اپنا پہلے اوہ مطلب ونڈو دروازہ وغیرہ پیا نا، اوتھے رکھ لواں گے، سیف جگہ ہیگی۔ ہاں جی، ایتھے اندر جیہڑے نا سارے لاہ لئیے، چلو ایہنوں رکھو اوتھے، ایہہ جگہ سیف ہے۔ پنج ہو گئے، 13 ہونے نیں۔ ہاں جی، اور ایہہ لاہ کے رکھدے نیں کہ میں ایہناں واسطے نا پانی لئی آواں پیون دا۔ اودھر ہی امی جان ہی بیٹھیاں نیں، ماں جی بیٹھی، اودھروں پانی لینے۔ سارا ہی ہن تیرا پٹرول تیرا تے ضائع ہو گیا ہیگا۔ مہربانی بھائی۔ ہاں۔ کیونکہ اودھر تیرا پٹرول ضائع، میں نے اس چیز دا پتہ۔ مہربانی بھائی جان۔ ہاں۔ اور ماشاءاللہ ایدھر ٹیئر آ گئے نیں گے 13۔ اور ایہہ ایہدے چ کی ہے؟ اچھا، ویسے پیپ نوں زنگ لگیا ہویا ہیگا، میں کہیا ایہنوں کی ہیگا، وچ پیلی پیلی جیہی لائن لگ رہی سی۔ باقی ماشاءاللہ زبردست ہو گیا، ٹیئر ہی اچھے خاصے نیں گے اور گاڈر وی کافی وزنی ہیگا مغل آلیاں دا۔ جیہڑے اپنے گھراں دے کم وغیرہ کرواندے، پتہ اوہناں دا مغل آلیاں دا اچھا گاڈر ہے۔ ایہہ اوتھے انکل لاہ کے رکھ دے فیر۔ Okay okay. کی انکل بہت زیادہ خوش ہو رہے نیں۔ امی جان، اوہناں جے نقصان ہویا نا پورا ہو گیا، جیہڑا آپاں کرایہ دتا اوہدے چ بہت زیادہ خوش ہو رہے سیگے اور دعائیں کر رہے سیگے۔ میں اوہنوں کہیا ہیگا، میں کہیا چلو کوئی نہ، بے وقوف ہی کوئی سیگا، توں آہ کرایہ لے لے، تیری قسمت چ ہونا۔ ٹھیک ہے، آپاں ہن فیر نا چلنے آں گے گھر جی، اور گھر واپس وی جا رہے آں گے۔ باقی سورج وی غروب ہو گیا ہویا ہیگا، لیکن اللہ پاک خیر کرے گا۔ چلنے آں جی، رات ہو ہی جانی ہیگی۔ لیکن گھر وی سبزی وغیرہ کوئی پئی سی؟ کوئی نہیں پئی سی۔ چلو فیر تاں اللہ دا شکر ہے۔ مینوں ایہہ بڑی ٹینشن بن گئی سی، میں کی پتہ گھر نا کھاون پیون واسطے کوئی چیز نہ ہووے، کیونکہ گھر دا ہی سارا خیال رکھنا پیندا، باہر دے فیر سارے جیہڑے نا کم کرنے پیندے۔ ہن صبح صبح تقریباً 9 بجے تے 8 بجے، 8 اک بجے آپاں امی جان نکلے سی گھروں، 8 اک بجے نکلے سی اور ہن اسی واپس جا رہے آں اور رات ہون والی ہیگی۔ سارا دن موٹر سائیکل چلا چلا کے جو اربت وگ جاندی۔ میں چیلنج دینا، اوپن چیلنج دینا، کوئی وی جیہڑا نا بندہ اس طرح موٹر سائیکل چلا کے دکھاوے جیویں میں چلانا۔ میرا جگرا جیہا چلا لینا آ گیا۔ بیٹھ بیٹھ کے بندے دی مت وج جاندی اور ایہو جیہے کھڈیاں دے وچ، جمپاں دے وچ موٹر سائیکل چلانا بہت مشکل ہیگا۔ تے بازو جیہڑے درد ہون لگ گئے، بازو دے جوڑ درد ہون لگ جاندے، اتنی زیادہ تھکاوٹ ہو جاندی۔ فیر صبح امی نے زبردستی اٹھانا ہوندا، نہیں تے کہندی ہیگی، "تیرے چہرے تے پانی آ رہیا ہیگا ٹھنڈا۔" مجبوری چ اٹھنا پیندا ہیگا۔ اور فیر شام نوں ہی تھوڑا لیٹ سوئی دا ہیگا، کیونکہ ابو جان گھر نہیں ہوندے نیں گے، اس وجہ توں۔ بوبیاں بہت زیادہ نیں اس رستے۔ چلو ٹھیک ہے، چلیے۔ ہاں جی، اور گھر واپس ہی اسی آ گئے ہوئے آں گے اور نہا نو کے ہن فریش ہو کے ریسٹ کرن لگے آں۔ دراصل موٹر سائیکل چلا چلا کے مت وج جاندی ہیگی اور ہن ریسٹ the کچھ ٹائم ملیا، انشاءاللہ تعالیٰ صبح فیر کافی کم کرنے نیں۔ سکون نال ریسٹ کرنے آں۔ ولاگ وی تھوڑا جیہا لیٹ آوے گا، تقریباً رات دے 12 بجے تک، امید ہے کہ 11، 12 بجے تک آوے گا، کیونکہ تقریباً 9:30 ہو گئے ہوئے نیں گے اور ہن میں ایڈٹ کر رہیا ہاں ولاگ اور فیر اپلوڈ کرنا، ٹائم اتنا لگ جانا۔ چلو کوئی نہ، اور اپنا ایہہ والا جیہا ولاگ ہے ایتھے اینڈ کرنا۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تے اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔